ہن تے انڈیا سانو تڑیاں لان لگ پیا کل تو اسی لڑ پواں گے اسی مار دیاں گے اسی فلاں کران گے تے مہربانی فرماؤ حافظ بھی ہو قاری بھی ہو سید بھی ہو تے سپاہ سالار بھی ہو مہربانی فرماؤ قرآن کریم دی آیت پڑھ کے کرو نا جہاد دا اعلان ہے جڑی قوم معیشت دے اوتے روٹیاں پیچھے مردی پئی ہے کیا ہی چنگا ہوئے حضور دے نام تے ہی مر جائے اے جڑی بلاں پیچھے جو روندی کرلاندی پھردی ہے تے اے جناب بل پورے ہو رہے تے اے پورا نہیں ہو رہا مرنا تے ہے ہی ہے تے کیوں بندہ بے چجا ہو کے مرے کیوں نہ بندہ دین واسطے مرے تے چج نال مرے پڑھیے لبیک یہ گل میں تاں کر رہا اے جیلہ میں تو قریب ہے جڑیاں کھچاں بول دیاں نے کہ جناب جنہاں فتوہ دیتا ہے لڑائی واسطے بچے آ جدو لڑائی ہونی ہے نا انڈیا نال تے فتوے دینا لیں میدان چاہنا تیرے جیسے کھچاں نے گھروں ہی نہیں نکلنا جدوں بھی میدان نکلنا ہے نا تے پھر فواد چودھری جیسے نہیں نکلنا یہ جدوں نکلنا ہی نا محمد عربی دے فقیرہ نے نکلنا جنہاں دا مذہب نال تعلق ہے جنہاں دا دین نال تعلق ہے جڑے رات دے 1:30 بجے خدا دے گھر بیٹھے ہوئے نے جڑے رات دے 1:30 بجے بستر چھوڑ کے سوشل میڈیا چھوڑ کے رسول اللہ دے نام دے اوتے کٹھے ہوئے بیٹھے نے تے کہہ رہے نے الجہاد الجہاد لبیک لبیک بس آج قوم تقاضا کر رہی ہے بسم اللہ کرو میدان نکلو اے نہ آکھو کہ اسی ماڑے اے نہ آکھو اسی کمزور ساڈا دشمن بڑا طاقتور ہے بلکہ آج حضرت عبداللہ بن جہش دی سنت تے عمل کرو آج حضرت سعد بن ابی وقاص دی سنت تے عمل کرو جدو جنگ احد دوویں شیر رسول اللہ دے آئے جنگ تو پہلے حضرت عبداللہ بن جہش نے حضرت سعد دا ہاتھ پکڑیا تے پاسے لے گئے یارا دعا کریے قبولیت دیاں گھڑیاں نے الجنت تحت ظلال السیوف جنت تلواراں دے سائے دے تھلے آؤ یارا دعا کریے قبولیت دا ٹائم ہے حضرت سعد نو لے گئے کہندے نے تسی دعا کرو اپنے واسطے میں آمین آکھاں حضرت سعد دعا کر دینے یا اللہ آج کسے تگڑے دشمن نال میرا مقابلہ ہوئے لڑدا لڑدا میں جناب آلہ انہوں قتل کراں غازی بن کے مدینے جاواں انہوں نے کہا جی آمین پھر حضرت عبداللہ دعا کر دینے یا اللہ میرا بھی تگڑے دشمن نال مقابلہ ہوئے تے لڑدا لڑدا میں شہید ہو جاواں پھر میرا دشمن اترے تے میرا نک کٹ دے وے اکھاں کٹ دے وے کن کٹ دے وے ہتھاں پیراں دیاں انگلیاں کٹ دے وے میرے مالک قیامت دے دن جدو قبر چوں نکل کے حساب دے مناواں نک نال نہ ہوئے اکھاں نال نہ ہون کن نال نہ ہون تو پوچھے بندے آ نک کتھے چھڑ آیا ہے کن کتھے چھڑ آیا اکھاں کتھے چھڑ آیا تے میں اکھاں مالکا تو سب کچھ دیتا سی پر جو دے عفی کا وفی رسول کا میں تیرے واسطے دے آیا تے تیرے نبی واسطے دے آیا جدو میں آکھاں میں سب کچھ تیرے واسطے دے آیا اللہ میں نو جھوٹا نہ کری میری صداقت دی گواہی دینی کہ تیرا بندہ سچ کہہ رہا ہے توحید تو یہ ہے کہ خدا حشر میں کہہ دے یہ بندہ دو عالم سے خفا میرے لیے ہے یہ بندہ دو عالم سے خفا میرے لیے ہے وارش اپنی زبان وچ بولے آؤ کہ اوکھے ویلے کم آنے والے بندے ہی تے یاد رکھے جاندے نے